سورتاں دا جوڑا جوڑا ہونا بہت واضح وی ہوندا ہے، تے جس طرح سورہ فلق تے سورہ ناس نیں، بہت واضح صاف پتہ لگدا ہے کہ ادھی گل ایدھر ہے، ادھی گل اگلی سورہ چ۔ سورہ ضحیٰ تے الم نشرح ہے، سورہ الفیل تے قریش ہے، تے لمیاں سورتاں وچوں اگے میں دس چکیا، جس طرح سورہ بقرہ، آل عمران ہے۔ جس طرح جوڑا، اسے طرح سورہ نساء تے مائدہ، ایہہ وی جوڑا نیں۔ دوناں سورتاں چ مسلماناں نوں شریعت دے احکام دتے گئے نیں۔ ایہدا بنیادی کی ہے مقدمہ یا مسلماناں نوں شریعت دے احکام دتے نیں۔ سورہ نساء چ مسلماناں نوں مخاطب کر کے شریعت دے معاشرتی احکام دتے سن۔ تے اس سورہ وچ حلال حرام، اجتماعی احکام، حدود، تعزیرات، قانون قاعدے جیہڑے نیں اوہ دسے جا رہے نیں، دے احکام نوں مکمل کیتا۔